اج وقت پورا ہو گیا ہے. یہی عبید اللہ بن زیاد جڑا چھڑی لگا رہا سی جدو ایدہ وقت آیا دنیا تو گیا ہے لاشاں پیاں نے ایک سپ توڑ دایا آ رہا ہے ایدے منہ دے اندر نتھرے دے اندر داخل ہویا ہے دماغ اندر چلا گیا ہے. جدو دماغ اندر گیا لوگاں نے ویکھیا کہن لگے او آ رہا دے ویکھیا دے سب منہ دے وچوں باہر نکل کے جا رہا ہے. اے او ظالم ہے جن امام حسین رضی اللہ تعالیٰ عنہ زیادتیاں کیتیاں نے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا ہے. امام دنیا تو جا کے بھی زندہ ہے. امام حسین جو زندہ سی ہو تو زندہ ہے سی دنیا تو جا کے بھی زندہ ہے. آج بھی نواس رسول دا نام زندہ ہے. او دو تک ایماندار دا ایمان مکمل نہیں ہو سکتا جدو تک امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ نہ کرے تے پیار والیاں گلہ نہ کرے. اے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اہل الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لاشاں دیاں لگیاں کتاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لکھ لکھ چٹھیاں حسین نو بلایا ہے، لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا، کوفیاں حسین نو دھوکے وچ پا لیا، دغا کیتا بد کرداراں، دغا کیتا بد کرداراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کیتے ظالم ظلم ہزاراں، کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، پانی بند کیتا اونا یار رسول دا، پانی بند کیتا اونا یار رسول دا، زیبا کیتا خاندان زہرا بطول دا، مارے تیر نالے تلواراں، مارے تیر تے نالے تلواراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کیتے ظالم ظلم ہزاراں، کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، چل دیا تیرا ہیٹھ پڑیا نمازاہن، چل دیا تیرا ہیٹھ پڑیا نمازاہن، خیمیاں چو آن قرآن دیا وازاہن، جامع صدقے جندڑی واراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کیتے ظالم ظلم ہزاراں، کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لاشاں دیاں لگیاں کتاراں، لاشاں دیاں لگیاں کتاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، آلت محمدی بھی ہو قربان گئے، آلت محمدی بھی ہو قربان گئے، علی اکبر جیسے بچڑے جوان گئے، حیدر ہے جدی عمر ہے سال 18، جدی عمر ہے سال 18 سا، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کیتے ظالم ظلم ہزاراں، کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لاشاں دیاں لگیاں کتاراں، لاشاں دیاں لگیاں کتاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، ہر قسم دی حمد و ثنا اس خالق کے کائنات دے واسطے ہے جو پوری کائنات دا داتا اور دستگیر،
جس اللہ نے سانو اشرف المخلوقات بنایا اور پوری کائنات کا نظام چلا رہے ہیں، درود و سلام امام کائنات پوری کائنات دے سردار خطیب الانبیاء امام الانبیاء جگہ دے پیر رب دے حبیب پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے ہے۔ حضرات محترم، میں جڑی ایت مبارکہ نو تو صحابات دے سامنے تلاوت کیتا ہے، اللہ پاک نے اس ایت مبارکہ دے اندر اس بات دا تذکرہ فرمایا ہے۔ اللہ فرماتے نے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ، جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جان، اللہ دے رستے دے اندر قربان کر دیتے جان، انہاں نو مردہ نہیں آکھیدہ، بلکہ اللہ فرماتے نے بل احیاء، او زندہ نے۔ تسی اس بات دا شعور اور علم نہیں رکھ دے او کس طرح زندہ نے؟ بڑیاں بڑیاں قربانیاں اور بڑے بڑے اس دنیا تو لال دنیا تو گئے نے، جنہاں نے اپنیاں جانہ دے نظرانے پیش کیتے، اسلام دی خاطر توحید دی خاطر اپنیاں جانہ قربان کر دیتیاں، اور ازل تو چلدا آ رہے ہے۔ دنیا دے اندر انبیاء کرام آئے اور سازشاں کیتیاں گئیاں، نبیاں نو قتل کیتا گیا، اور میرے محبوب کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی سازشاں کر کے قتل کرن دی کوشش کیتی گئی مختلف انداز دے نال، لیکن اللہ پاک نے محبوب کائنات نو بچایا، انہاں سازشاں تو محفوظ رکھیا۔ اسی طرح میرے محبوب کائنات دے یار جنہاں نے جانا قربان کیتیاں اور مظلومانہ شہادت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، دیگر صحابہ کرام حضرات، میں اج جس عنوان تے تصاباب دے سامنے چند گزارشات رکھنا چاہنا، وہ ہے نواسہ رسول سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے لخت جگر حضرت حسنین کریمین رضی اللہ تعالی عنہما، حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ، دونوں نواسے میرے محبوب کائنات دے لاڈلے نواسے نے۔ حضرت حسن پیدا ہوئے، امام کائنات تشریف لے کے آئے، پوچھیا میرے پیارے علی نام کی رکھے ہے؟ دسیا جی حرب نام رکھے ہے۔ امام کائنات نے فرمایا ادھا نام حرب نہیں بلکہ آج تو بعد حسن ہوئے گا۔ امام کائنات نے اپنے نواسے دا نام خود حسن رکھیا، اور اسی طرح حضرت حسین رضی اللہ تعالیٰ نے پیدا ہوئے، امام کائنات نے نام خود حسین رکھیا۔ یہ ایسے نواسے نے جنہ دے نال امام کائنات نو پیار، امام کائنات نو محبت ہے۔ پوری کائنات دے سردار انہاں تو خوشبو حاصل کریا کر دے۔ آقا فرماندے اے دونوں نواسے میرے جنتی پھول نے۔ امام کائنات نو اتنا پیار ہے نواسیاں دے نال، پوری کائنات دے سردار آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اتنی محبت کریا کر دے، اتنا پیار کریا کر دے انہاں نواسیاں دے نال۔ پوری کائنات دے سردار امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن ممبر تے خطبہ ارشاد فرما رہے نے۔ خطبہ دیندیاں خطبے دے دوران دونوں نواسے چل دے آ رہے نے، اور ہلے پہنے نے بڑے خوبصورت۔ پوری کائنات دے سردار نے ویکھیا میرے نواسے آ گئے، اور ڈگ دے آ رہے نے، بچے سننا
کدے سجے گردے نے کدے کھبے گردے نے تے پوری کائنات دے سردار امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ممبر چھڑیا تے نیچے اتر گئے خطبہ چھڑیا اے نہیں آکھیا میرے پیارے صدیق میرے پیارے حسن و حسین نو اگے لے کے آؤ اے نہیں آکھیا میرے پیارے فاروق اے عمر میرے نواسیاں نو اگے لے کے آؤ بلکہ نہیں پوری کائنات دے سردار آمینہ دے لال نے خود اتر کے دونا نواسیاں اٹھایا ہے محبوب کائنات ممبر تے تشریف فرما اپنے نواسیاں نو لیا کے قریب بٹھا لیا ہے آقا فرما دینے اے میرے صحابہ اے میرے یارو اے میرے پیارے نواسے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ دے صاحبزادے او میری فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جنہوں میں چھگر دا ٹکڑا کے ہے او فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ زوجہ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دی علی دے صاحبزادے حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہ دونا نواسیاں اٹھایا میرے آقا ممبر تے لے آئے آقا فرما دینے میرے یارو اے میرے نواسے نے میں انہاں نال پیار کرنا تسی بھی انہاں نال پیار کرو اے اللہ گواہ ہو جا میں انہاں نال پیار کرنا اللہ تو بھی انہاں نال پیار کر تے جڑا انہاں نال پیار کرے اللہ تو بھی انہاں نال پیار کر اے نواسے میرے محبوب کائنات دے نواسے حضرت حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں میرے محبوب کائنات اپنے گھر اندر ایک صحابی آیا ہے آ کے دروازہ کٹکھٹایا ہے دروازہ کٹکھٹایا تے امام کائنات نے اپنے اوپر کملی والی چادر لئیے چادر لپیٹی پوری کائنات دے سردار دروازے تے آئے نے پوچھیا صحابی رسول کیڑے کام آیا گل سنیے سنن تو بعد صحابی بیان کر دے میں جان لگیا تے میں سوال کر لیا میرے کلو ریا نہ گیا میں کہیا سونیا محبوبہ اے چادر دے نیچے کون ہے انج لگ دے جو میں چادر دے نیچے کچھ چھپایا ہے تے پوری کائنات دے سردار نے اسراف کملی والی چادر نو کھولیا ہے کھولیا تے صحابی رسول بیان کر دے میں ویکھیا سجے حسن تے کھبے حسین رضی اللہ تعالیٰ عنہ آقا فرما دینے میرے نواسے حسن حسین نے میں انہاں نال بڑا پیار کرنا انہاں نال بڑی محبت کرنا اے تھے بس نہیں پوری کائنات دے سردار ایک دن جا رہے نے جاندیاں راستے دے اندر سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے کولوں گزر ہویا ہے اندروں بچیاں دی رون دی آواز آ رہی ہے امام کائنات اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر چلے گئے امام کائنات نے جا کے پوچھیا اے میری پیاری فاطمہ یہ لختے جگر کیوں رو رہنے یہ نواسے کیوں رو رہنے حسن حسین دے رون دی وجہ کیے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اے میرے محبوب پیغمبر جی اے سونیا محبوبہ میرے ابا جان اے میرے بیٹے پیاس دی وجہ تو رو رہنے پانی نہیں ملیا محبوب کائنات نے آواز لگائی کسے دے کول پانی ہے تے لے کے آئے نواسہ رسول نو پانی پلایا جائے پانی کتوں نہ ملیا امام کائنات نے حدیث دے لفاظ اپنے ہتھاں دے اٹھا لیا ہے امام کائنات نے اپنے قریب کیتا ہے قریب کر کے پوری کائنات دے سردار نے اپنی زبان مبارک نو کڑیا ہے تے حضرت حسن دے زبان حضرت آمینہ دے لال دی زبان آپس اندر مل گئی حضرت حسن نے آمینہ دے لال دی زبان نو چوسنا شروع کر دیتا ہے اسی طرح سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ پیاس دی وجہ تو رو رہنے امام نے کائنات نے حضرت حسین نو قریب کیتا ہے حضرت حسین نے زبان نو چوسنا شروع کر دیتا ہے پیاسا بجھ گئیاں اے محبوب کائنات دے نواسے امام کائنات اتنا پیار کریا کر دے اتنی محبت کریا کر دے پھر میں کیوں نہ ترجمہ کرا کون حسن حسین
چین دیندا ہے قرار دیندا ہے نا حسین دا سینہ ٹھار دیندا ہے چین دیندا ہے قرار دیندا ہے نا حسین دا سینہ ٹھار دیندا ہے اینو ساڈا ایمان تے یقین ایہو ساڈا ایمان تے یقین چنگا لگدا او دے نانے دا دین جگر مومن دا ٹھار دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا اے جنہاں نو نانا موڈیاں تے چیندا اے جنہاں نو نانا موڈیاں تے چیندا اے سو رب دیو نانو بوں پوسے دیندا اے زبان چسا کے تے پک اتار دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا اے چین دیندا اے قرار دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا اے ساڈا عقیدہ تے ایمان ساڈا عقیدہ تے ایمان حسین کربلا وچ پڑھیا قرآن شمر کو پچھاڑ دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا اے چین دیندا اے قرار دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا اے اللہ اکبر کبیرہ میرے محبوب کائنات حسنین کریم نال بڑا پیار کریا کر دے ایک دن نہ پوری کائنات دے سردار آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زوجہ محترمہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے کار اندر آسمان تو بارش والا فرشتہ آیا ہے اور محبوب کائنات نو کہن لگیا میں توڑے کو لایا خبر لے کے آمینہ دلال فرما دینے اے ام سلمہ دروازہ بند کر دے میرے کو آسمان تو فرشتہ آیا ہے جڑا آج تو پہلے زمین تے نہیں آیا حضرات محترم پوری کائنات دے سردار دروازہ بند کرن لگے جلدی دنال حضرت حسین رضی اللہ تعالیٰ نو کمرے اندر داخل ہو گئے جدو کمرے اندر داخل ہوئے نا آمینہ دلال علیہ السلام نے دروازہ بند کر دیتا ہے اور ایک کہن لگیا بارش والا فرشتہ اے سونیا محبوبہ اے پوری کائنات دے سردار جی اے تواڈا نواسا حسین تسی ادنال بڑا پیار کر دیو ادنال بڑیاں محبتاں کر دیو ایک وقت آئے گا اے تواڈا نواسا حسین میدان کربلا دے اندر شہید کر دیتا جائے گا اگر کہو تے میدان کربلا دی مٹی لیا کے توانو وخا آمینہ دلال پوری کائنات دے سردار دے کول کربو بلا دی مٹی لیان دی گئی امام کائنات نے ویکھیا مٹی سرخ رنگ دیئے پوری کائنات دے سردار دی آنکھاں جوان سو جاری ہو گئے کہ میرے نواسے نو کربو بلا دے میدان اندر شہید کر دیتا جائے گا آمینہ دلال نو حضرت حسین رضی اللہ تعالیٰ نو دنال بڑا پیار ہے بڑی محبت ہے پوری کائنات دے سردار بڑے پیار کر دینے بڑی محبت کر دینے اپنے نواسے دے نال ایتے بس نہیں پوری کائنات دے سردار آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمانے مسجد نبوی دے اندر آمینہ دلال علیہ السلام دے کول جبریل امین چل کے آئے نے آکے رضا کر دے سونیا محبوبہ ایک تواڈا پیارا نواسا حسن ہے حسن سردار ایک وقت آئے گا اے جڑا تواڈا نواسا حسن دو قبیلیاں دے دوران سلو کروائے گا اللہ نے نو بڑا نیک بنانا ہے بڑا متقی بنانا ہے تواڈا پیارا نواسا دوسرا حسین
نے تسی ਉਹਦੇ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ ਕਰਦੇ ਹੋ ਉਹਦੇ ਨਾਲ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਹੋ ਐ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਰਦਾਰ ਜੀ ਮੈਂ ਜਿਬਰੀਲ ਅਮੀਨ ਆਇਆ ਇਹ ਖਬਰ ਲੈ ਕੇ ਆਇਆ ਇਹ ਤੁਹਾਡਾ ਨਵਾਸਾ ਹੁਸੈਨ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਅੰਦਰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏਗਾ हजरत जिबरील अमीन ने इस तरह करबला दी मिट्टी हाथ अंदर पकड़िए आमीना दे लाल नूं विखा दित्ती है ऐ सोहणिया महबूबा ए करबला दे मैदान दी मिट्टी है तुहाडे सामने मैं लेके आया इस मिट्टी दे जगह ते इस जगह ते तुहाडे नवासे नूं शहीद कर दिता जाएगा आमीना दे लाल दे अखां चों आंसू जारी हो गए तेरे प्यारे नवासे नूं करबला दे अंदर शहीद कर दिता जाएगा करबला दे अंदर शहीद कर दिता जाएगा पूरी कायनात दे सरदार दे अखां चों आंसू क्यों ना आंदे मेरे आका नूं प्यार ही इन्ना है मेरे महबूबे कायनात नूं मुहब्बत ही इन्नी है मेरे आमीना दे लाल नूं अकीदत ही इन्नी है नवासियां दे नाल प्यार ही इन्ना है सही बुखारी दी रवायत है 7058 नंबर रवायत सही बुखारी दे अंदर पूरी कायनात दे सरदार आमीना दे लाल दी हदीस मुबारक दे रावी सैयदना अबू हुरैरा रजी अल्लाह तआला अन्हु बयान फरमाते ने पूरी कायनात दे सरदार इमामुल अंबिया खतीबुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया 60 हिजरी तो बाद 60 हिजरी दे अंदर यजीद जेड़ा यजीद ओ जनाब खलीफा बन जाएगा खलीफा बनेगा उस दौर अंदर हजरत यजीद रहमतुल्लाह अलैह मेरे महबूबे कायनात फरमाते ने उस दौर अंदर बैत की जाएगी उस मौके ते हजरत हुसैन रजी अल्लाह तआला अन्हु बैत करवाई जाएगी यजीद दे आते और लोग कूफी जड़े ने कूफे दे इलाके अंदर रहने वाले मुखालफता करनियां शुरू कर देंगे हजरत मोहतरम पूरी कायनात दे सरदार आमीना दे लाल दी हदीस मुबारक 60 हिजरी तो बाद ये फितना आम हो जाएगा फैल जाएगा हजरत हुसैन रजी अल्लाह तआला नु शहीद करन दे बहाने बनाए जाणगे उस मौके ते हजरत हुसैन नु शहीद किया जाएगा सैयदना अबू हुरैरा रजी अल्लाह तआला नु दुआ करया कर दे अल्लाह वक्त मेरी जिंदगी अंदर ना आए क्योंकि मैं बर्दाश्त नहीं कर सकता हजरत हुसैन रजी अल्लाह तआला नु शहीद किया जाए मैं किवें बर्दाश्त करांगा नवासा रसूल नु शहीद किया जाए हजरत अबू हुरैरा रजी अल्लाह तआला नु दुआवां करया कर दे अल्लाहु अकबर कबीरा यजीद खलीफा बन गया मेरे मुआविया रजी अल्लाह तआला नु दा बेटा यजीद खलीफा बना दिता गया हजरत मेरे मुआविया ने पहले ही ऐलान कर दिता सी ऐ यजीद मेरे तो बाद फितने जन्म लैणगे तू खिलाफत नु संभाल लेना है जी यजीद नु जनाब खिलाफत संभाल ली यजीद ने हजरत मेरे मुआविया रजी अल्लाह तआला नु दे कहण ते जदों खिलाफत संभाली गई ना ते यजीद ने हुक्म जारी कर दिता है कि जनाब मदीने दे अंदर 3 या 4 लोग ने उन्हां नु चाहिए मेरे हाथ ते बैत कर लैण हजरत वलीद बिन मुगीरा रजी अल्लाह तआला नु मदीने दे गवर्नर ने पैगाम भेजेगा मदीने दे अंदर हजरत अब्दुल्ला बिन जुबैर रजी अल्लाह तआला नु हजरत अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह तआला नु सैयदना हुसैन रजी अल्लाह तआला नु इन्हां दे विचों सारियां नु हुक्म दिता जाए कि यजीद दे हाथ ते बैत कर ली जाए वलीद बिन मुगीरा रजी अल्लाह तआला नु मदीने दा गवर्नर है हजरत अब्दुल्ला बिन अब्बास नु बुलाया है हजरत अब्दुल्ला बिन अब्बास नु बुला के आखिया है कि यजीद दा हुक्म आया है कि यजीद दे हाथ ते बैत करनी है तुसी मेरे हाथ ते बैत करो एक गवाही दो किसी यजीद दे हाथ ते बैत करांगे हजरत अब्दुल्ला बिन अब्बास कहन लगे मैनू सोचण दा मौका दिता जाए 2-3 दिन सोचण दा मौका ले लिया सोचो विचार करके मदीना छड़े ते मक्के अंदर चले गए ने हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला नु बुलाया गया है हजरत अब्दुल्ला बिन उमर फरमाते ने मेरे बाप ने ये हुक्म लगाया सी अब्दुल्ला खिलाफत दा मसला आ जाए खिलाफत दे मामले दे अंदर झगड़ा नहीं करना खिलाफत दे मामले दे अंदर लड़ाई नहीं करनी सिर्फ अल्लाह अल्लाह करनी है रब दे सामने सजदा ते रको करना है फितने जन्म लैणगे फितने
فتنیاں دے اندر شامل نہیں ہونا. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے انکار کر دیتا ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ بلایا گیا. سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو بلایا گیا نا, حضرت حسین آئے اور حضرت ولید بن مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اے حسین جی یزید دا پیغام آیا ہے, ہاتھ دے بیعت کیتی جائے. حضرت حسین فرماندے نے میں اس طرح بیعت نہیں کرانگا جنہی دیر تک لوگ بیعت نہ کرنگے. جدو گل عام ہو جائے گی اس تو بعد میں بیعت کرانگا. ویسے میں کلا تنہا بیعت نہیں کر سکتا, میں نے 2-3 دن دا ٹائم دیتا جائے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے 2-3 دن دا ٹائم وقت لے لیا. 2-3 دنوں تو بعد حضرت حسین نے پھر بلایا گیا رضی اللہ تعالیٰ عنہ. حضرت حسین نے پھر انکار کر دیتا ہے. حضرت حسین فرماتے نے میں یزید دیاں تے بیعت فیلال نہیں کر سکتا کیونکہ علاقے والے بیعت کرنگے, اعلان کرنگے تے پھر میں ہاتھے بیعت کرانگا. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ رات گزاری تے رات ہی مدینہ نکلے تے مکے اندر اپنے قبیلے والیاں تیار کیتا ہے, اپنے چاڑ والیاں تیار کیتا ہے, اپنے قریبیاں تیار کیتا ہے. اے میرے قریبی رشتہ دارو میں نو حکم ہویا آرڈر ہویا ہے کہ یزید دے ہاتھ تے بیعت کرنی ہے لیکن میں تے بیعت نہیں کرنی, تو اڈا کی خیال ہے. وہ کہہ لگے اے حسین جی جدر تسی جاؤ گے سی ادھر جاواں گے سی بیعت نہیں کر دے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تر پے اج مدینہ چھڈن لگے نے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو مدینے نکلن لگے نے حضرت حسین دیاں کاچوں آنسو جاری ہو گئے. اے او مدینہ ہے جتھے نانے دے نال حضرت حسین کھیڑ دارے آئے. اے او مدینہ ہے جتھے حضرت حسین اپنے باپ علی دے کندیاں تے سوار اندارے آئے. اے او مدینہ ہے جتھے اندر آمینہ دے لار رہندے رہنے. اے او مدینہ ہے جتھے حضرت حسین دا 55 گزرے آئے. میرے ویرا تو تے میں سی مکے مدینے چلے جائیے نا, 2 دن گزرن 3 دن گزرن ہفتہ گزر جائے تے مکہ چھڈنوں دل نہیں کردا, مدینہ چھڈنوں دل نہیں کردا, نبی دے شہر اندر دل لگ جاندا ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی اکھاں چوں آنسو جاری نے. اج مدینہ چھڈنا پے رہا ہے. مدینہ چھڈ کے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مکے چلے گئے نے. جب مکے پہنچے نے تے پیغام جناب کتے کوفے اندر پہنچ گیا ہے, یزید کو بھی پیغام پہنچ گیا ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مکے اندر آ گئے نے. صبح دی نماز دا ٹائم ہویا ہے, فجر دی نماز دا ٹائم ہویا ہے. نماز پڑھن واسطے صحابہ اکرام نے صفا بنا لیا. نماز پڑھ کے جدو سلام پھیرے ہیں سجے کھبے ویکھے ہیں حسین رضی اللہ تعالیٰ نظر نہیں آ رہا ہے. پوچھا گیا حسین کتھے پتہ کرایا جائے. حضرت حسین رضی اللہ تعالیٰ دا پتہ کرایا جائے. حسین تے او جڑا کدے نماز تے پیچھے نہیں رہا, حسین تے او جڑا تہجد بھی ادا کردا نماز اندر آ کے پتہ کرایا جائے. حسین رضی اللہ تعالیٰ کتھے نے پتہ کروایا گیا. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کرنوں تالا لگایا گیا ہے. حضرت حسین مدینہ چھڑ کے مکے اندر چلے گئے نے. اللہ اکبر کبیرہ. جدو مکے اندر گئے نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کوفے والے نے خط بھیجنے شروع کر دیتے. خط آئی جا رہے نے. پہلا خط آیا کہنے لگے حسین دی تسی کوفے اندر آ جاؤ, تواڈے ہاتھ تے بیعت کرنے واسطے تیار ہاں. دوسرا خط آیا اسی تواڈے تے جانا قربان کر دیاں گے, اسی تواڈے تے اپنے ماں باپ قربان کر دیاں گے. خط آئی جا رہے نے. تفسیر تاریخ والا لکھے ہے, تاریخ طبری اندر, تاریخ اسلام اندر, مختلف تاریخاں دے اندر بات موجود ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ 12,000 یا 18,000 دے قریب خط پہنچ گئے نے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کول جدو اتنے خط پہنچ گئے حضرت حسین پھر بھی خود تیار نہ ہوئے. اپنا خلیفہ بنا کے, اپنا سفیر بنا کے حضرت مسلم بن عقیل نو جناب تیار کیتا ہے. اے مسلم بن عقیل تو کوفے اندر جانا ہے, کوفے اندر جانا ہے اور کوفے اندر جا کے حالات دا جائزہ لینا ہے. دیکھنا ہے کوفے دے اندر حالات کس طرح دے نے, مینوں چان والے لوگ موجود ہے نے کہ نہیں, میرے ہاتھ تے بیعت کرنے والے لوگ موجود ہے نے کہ نہیں. کوفے دا جا کے جائزہ لائے. حضرت مسلم بن عقیل طور پہ کوفے اندر پہنچ گئے. جدو
جدو کوفے اندر پہنچے نا انہاں لوگاں نے بڑا استقبال کیتا ہے. اے کون آیا ہے؟ اہل بیت طہار آیا ہے, مسلم بن عقیل آیا ہے. انہاں نے جناب بڑے عزت بڑا پروٹوکول دیتا ہے. انہاں لوگاں نے آتے بیعت کرنی شروع کر دیتی. 18,000 خط آئے سن, 40,000 لوگاں نے ہاتھ دے بیعت کر لی. جدو 40,000 لوگاں نے ہاتھ دے بیعت کی تھی, ایک کہنا شروع کر دیتا ہے مسلم بن عقیل نو, اسی تواڈے نال آئے, اسی تواڈے نال عقیدت رکھنے آئے, اسی تواڈے نال پیار کرنے آئے. اے مسلم بن عقیل اسی تواڈے نال محبت کرنے آئے, تسی اپنے پیارے حسین نو بھی بلاؤ, انہاں نال بھی اسی عقیدت کران گے, انہاں نال بھی پیار کران گے. حضرت مسلم بن عقیل فرماندے نے تسی میرے نال محبت دا اظہار کر رہے ہو, پیار دا اظہار کر رہے ہو, اگر اسی طرح امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال کرو گے تے میں خط لکھ دینا, امام حسین نو بلا لینا کوفے اندر, انہاں دے نال بھی اچھا اخلاق ورتو گے تے میں بلا لینا. کوفیاں نے بڑا اعتماد دلایا ہے, بڑا اعتماد دلان تو بعد کہنے لگے حضرت حسین نو خط لکھیا جائے, حضرت حسین نو کوفے اندر بلایا جائے. اللہ اکبر کبیرہ. یمن دا گورنر ہے عبید اللہ بن زیاد, اور یزید جڑا شام دا گورنر ہے حضرت محترم نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ کوفے دے گورنر نے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دور پاک اندر بھی حضرت نعمان کوفے دے گورنر سن, بڑے نرم مزاج سن, بڑے نرم دل سن. حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ, اللہ اکبر کبیرہ. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مسلم بن عقیل نے خط لکھ کے روانہ کر دیتا ہے. خط لکھے ہے اے حسین جی, اے جڑے کوفے والے نے تواڈے نال بڑا پیار کر دے نے, تواڈے نال بڑی عقیدت کر دے نے, تسی کوفے اندر آ جاؤ, تواڈے ہاتھ دے بیعت کر لین گے, تواڈی عقیدت مند نے, تواڈے بڑے چان والے نے. حضرات محترم ادھر یزید دے کول پیغام پہنچ گیا ہے شام دے اندر. یزید کول جدو پیغام پہنچیا ہے, اے پیغام پہنچے ہے کہ نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ بڑا نرم دل انسان ہے, او تے تواڈی گل کر دے نہیں, او تے امام حسین دی سیڈ پیا لیندا ہے, او تے امام حسین دے ہاتھ تے بیعت کرن دیاں سوچدا پیا ہے. حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ دی خبر جدو یزید کول پہنچی ہے نا, یزید نے اپنا پیغام عبید اللہ بن زیاد وال بھیج دیتا ہے. عبید اللہ بن زیاد والے پیغام بھیجیا ہے, اے پیغام بھیجیا ہے کہ نعمان بن بشیر جڑا کوفے دا گورنر ہے او بڑا نرم دل ہے, او تے حسین نہیں ہے, او تے حسین نال پیار کردا ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی عقیدت رکھدا ہے. عبید اللہ بن زیاد نو پیغام بھیجیا, اے یزید کہن لگیا میں تینوں کوفے دا بھی گورنر بنا دینا ہے, تو پہلے گورنر تے ہے یمن دا, کوفے دا علاقہ بھی تیرے اندر کر دینا ہے, تیرے علاقے اندر کر دینا ہے, تو کوفے دا گورنر بھی بن جائے. اور پہلے یمن دا گورنر تے ہے ہی نا, کوفے دا گورنر راتوں رات مزول کر دیتا گیا ہے. حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ مزول کر کے, حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ مزول کر کے, او دے تو دستبردار کر کے کوفے دا گورنر عبید اللہ بن زیاد نو بنا دیتا گیا ہے. جو کوفے دا گورنر بنایا گیا, عبید اللہ نے جناب اپنے چہرے تے کپڑا ڈالے آئے تے کوفے دے اندر داخل ہو رہا ہے. چلدا چلدا کوفے دی مسجد کو لا گیا ہے, کوفے دی مسجد کو لا کے کھڑا ہو گیا ہے. لوگ بڑے چان والے کھڑے نے, وہ ویکھن لگ پے کہ امام حسین تشریف لے آئے نے, امام حسین آ جا گئے نے, انہاں دے ہاتھ تے بیعت کرنی ہے. یہ سارے لوگ ویکھی جا رہے نے امام حسین دی آمد ہے, یہ پتہ نہیں یہ عبید اللہ بن زیاد ہے, انہیں کالے کپڑے دا ٹھاٹھا مارے ہے, اپنے چہرے تے لے آئے تے آ کے کھڑا ہو گیا ہے. جدو لوگاں نے ویکھیا عقیدت دا اظہار کیتا ہے کہ امام حسین تشریف لے آئے نے کوفے دے اندر, انہاں دے ہاتھ تے بیعت کیتی جائے. انہیں جلدی دے نال اپنے چہرے تو کپڑا اٹھایا ہے, کپڑے تو چہرہ اٹھا کے کہن لگیا جیڑا آج حسین دے ہاتھ تے بیعت کرے گا انہاں دے بچے یتیم کر دیتے جان گے, عورتاں نو بیوہ کر دیتا جائے گا. آج بیعت کرنی ہے تے یزید دے نام تے میرے ہاتھ تے بیعت کرنی ہے. لوگ بجنا شروع ہو گئے, کو سجے جا رہے ہیں, کو کھبے جا رہے ہیں, ڈر دے ڈران دے. مسلم بن عقیل جڑا ہے انہیں سوچیا اور میں مسجد اندر جا کے خطبہ دیاں, مسجد اندر جا کے لوگاں نو جمع کراں. اے مسلم بن عقیل مسجد اندر آیا ہے, انہیں لوگاں نو خطبہ دینا شروع کر دیتا ہے. خطبہ کی دے رہے نے,
کہندے نے میرا نام مسلم بن عقیل ہے، میں امام حسین دی طرفوں نمائندہ سفیر بن کے آیا، جڑے لوگ میرے ہاتھے بیعت کرنا چاہتے نے حضرت امام حسین دے ہاتھے بیعت کرنا چاہتے نے میرے ہاتھ تے بیعت کرن۔ اے لوگ جڑے 18,000 دے یا 40,000 دے لگ پگ سن، انہاں انکار کرنا شروع کر دیتا ہے۔ عبید اللہ بن زیاد نے تمکی لگا دیتی ہے، جڑا بندہ امام حسین دے ہاتھ تے بیعت کرے گا، امام حسین دے ہاتھ تے بیعت کرے گا، دے بچے یتیم ہو جان گے، انہاں دیاں عورتاں بیوہ کر دیتیاں جان گیاں۔ اے جدو اعلان ہویا تے مسلم بن عقیل نکلے اثر تو بعد خطاب کیتا ہے، مسجد دے اندر شام دا ٹائم ہو گیا ہے، جدو رات دا ٹائم ہویا مسلم بن عقیل چلدا چلاندا ایک دروازے تے گیا ہے، دروازے تے گیا، دروازہ کٹکھٹایا ہے، پوچھیا کون ہے؟ مسلم بن عقیل انہاں گھر رہن دی اجازت نہ دیتی، چل دے جا رہے چل دیاں دوسرے تیسرے دروازے تے گئے، جا کے دروازہ کٹکھٹایا ہے، ام ہانی دا گھر آیا ہے، ام ہانی دا گھر آیا، دروازہ کٹکھٹایا، پوچھیا کون ہے؟ دسیا میرا نام مسلم بن عقیل ہے، تے امام حسین دا سفیر بن کے نمائندہ بن کے آیا، میرے رات رکھ لو، صبح میں اپنے علاقے وال چلا جاواں گا۔ مسلم بن عقیل ام ہانی نو اندر داخل کر لیا ہے، ام ہانی نے جدو اندر داخل کر لیا ہے، اندر ام ہانی دا بیٹا موجود ہے، انہیں ویکھیا ہے نوجوان کون ہے، اپنی اماں جان نو پوچھ دے، اماں جان اے کون ہے نوجوان دے کدھروں آیا ہے؟ ماں کہن لگی پترا اے اہل بیت طہار دا فرد ہے، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سفیر بن کے آیا ہے، نمائندہ بن کے آیا ہے، اے تے کسی نو دسی نا، لوگ انہوں مارن گے، لوگ انہوں قتل کر دین گے۔ کہن لگیا میں کسی نو نہیں دس دا، نماز دے بہانے دنال کہن لگیا اماں جان میں وضو کر کے نماز پڑھا وہاں مسجد اندر جا کے نماز ادا کر لما، ایک کرو نکلے آئے، اے چلدا چلاندا عبید اللہ بن زیاد دے کول پہنچ گیا، جدو عبید اللہ بن زیاد دے کول گیا نا، انہوں جا کے خبرہ دے دیتیا نے، انہوں جا کے کہن لگیا تہاڈا شکار ساڈے گھر اندر موجود ہے، مسلم بن عقیل حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا نمائندہ بن کے آیا ہے، سفیر بن کے آیا ہے، اللہ اکبر کبیرہ۔ عبید اللہ بن زیاد نے فوجا لیاں نے تے چلدا چلاندا ام ہانی دے گھر کو لا گیا ہے، جدو دروازہ کٹکھٹایا فوجا نال نے، عبید اللہ بن زیاد بھی نال ہے، جدو دروازہ کٹکھٹایا ام ہانی نے دروازہ کھولیا ہے تے ویکھ کے حیران ہو گئی، اے لوگ کدھروں آ گئے نے، اے فوج کدھروں آ گئی ہے؟ عبید اللہ بن زیاد کہن لگیا اے جڑا مسلم بن عقیل اپنے گھر اندر رات رکھی انہوں باہر کر دے، ساڑھے کول انہوں پیج دے۔ مسلم بن عقیل نو باہر نکال لیا گیا ہے، مسلم بن عقیل نو باہر لجا کے حضرت مسلم بن عقیل جڑا نمائندہ بن کے آیا ہے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا، باہر لجا کے مسلم بن عقیل نو قتل کر دیتا گیا ہے، شہید کر دیتا گیا ہے۔ لوگوں قریب نہیں آ رہے، لوگوں قریب نہیں آ رہے، بے غور و گفن سٹ دیتا گیا مسلم بن عقیل نو۔ مسلم بن عقیل کون ہے؟ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا چچا زاد پائیے، کزن لگ دے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا۔ ادھر پیغام خط لکھ کے حضرت حسین نے پیج دیتا سی، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کول خط پہلے والا پہنچ گیا ہے، یہ خبراں پہنچیاں نہیں کہ جڑا میرا نمائندہ گیا ہے مسلم بن عقیل ادھر ظلم کیتا گیا ہے، ادھر زیادتی کیتی گئی ہے، یہ خبراں تے پہنچیاں نہیں، یہ خط پہنچ گیا ہے۔ اے امام حسین جی تواڈے چان والے بڑے نے، تواڈے نال محبتہ کرن والے بڑے نے، تواڈے نال پیار کرن والے بڑے نے، تواڈے نال عقیدت کرن والے بڑے نے۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ خط پہنچی ہے، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے تیاریاں شروع کر دیتیاں نے، اے پتہ نہیں میرے چچا زاد پائی مسلم بن عقیل نو کوفے دے اندر قتل کر دیتا گیا ہے، شہید کر دیتا گیا ہے۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تیار ہو رہے نے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کے بڑھ کے کہنے لگے اے امام حسین جی کوفے اندر کیوں جا رہے جے؟ کوفے والے کس نال پیار نہیں کر دے، انہوں نے تواڈے باپ نال بھی پیار نہیں کیتا، انہوں نے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر شہید کیتا ہے، تسی کوفے اندر کیوں جا رہے جے؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کے بڑے کہنے لگے امام حسین جی تسی کوفے وال کیوں جا رہے
جانے دے کوفے نہ جاؤ او بندے بڑے بد نصیب جے او بندے بڑے ظالم جے او کوفے والے وفا نہیں جے کر دے او کوفی لا یوفی او محبت نہیں جے کر دے او پیار نہیں جے کر دے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے تسی پیچھے ہٹ جاؤ میرے رستے نو نہ روکو میرے کول خط آئے نے اے خط میرے کول موجود نے 10-12 ہزار جتنے بھی خط آئے سن حضرت امام حسین کہنے لگے میرے کول خط موجود نے انہوں نے منو پیغام بھیجے آئے تسی ساڈے کول آؤ اسی تواڈے ہاتھ تے بیعت کران گے حضرات محترم ایتھے اٹھن والا سوال بھی اٹھا سکتا ہے کہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ روکیا جا رہا سی روکے کیوں نہیں پتہ بھی سی کوفے والے کسی نال محبت نہیں کر دے وفا نہیں کر دے اور روک دے کیویں آمینہ دے لال پوری کائنات دے سردار نو دس دیتا گیا سی تواڈے پیارے نواسے حسین نو کربلا دے میدان اندر شہید کر دیتا جائے گا تقدیر تے ٹل نہیں سکدی میرے پیٹ چک دے عباسیہ اور سجیو کھبیان والیا قرآن و سنت دیا پروانیا گل بڑی سن والی امام حسین نواسہ رسول جدنال وعدہ کر دے بے وفائی کردہ وعدہ کر کے وعدہ خلافی کردہ نہیں کردہ میں وعدہ کیتا ہے کوفیاں نے میں نو خاطر بھیجے نے میں جانے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ کہندے نے اے امام حسین جی اگر میں نو پتہ چل جائے کہ میں تواڈے اگے لیٹ جاواں تواڈے سواری نو روک لواں کہ تسی روک جاؤ گے میں لیٹن واسطے تیار ہاں لیکن تسی رکنا کوئی نہیں امام حسین رضی اللہ تعالیٰ نو رکے کوئی نہیں اپنے علاقے والے قبیلے والے نو تیار کر لے آئے تاریخ والے لکھے 72 افراد بعد نے لکھے 82 افراد او دے اندر بچے بھی موجود نے عورتاں بھی موجود نے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے سواری تے سوارنے تے ٹر پے کوفے وال جا رہے نے راستے دے اندر جاندیاں راستے میرے ویرا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جا رہے راستے دے اندر ملاقات ہوئی ایک بندے دے نال انہیں دسیا کہ تواڈے کزن امام مسلم بن عقیل نو قتل کر دیتا گیا ہے کوفے دے اندر شہید کر دیتا گیا ہے ایک شام دے علاقے دے لشکر کھڑا کر دیتا گیا راستے تے شام دے راستے تے لشکر کھڑا کر دیتا گیا ہے ایک کوفے والے راستے تے نہر فرات دے علاقے تے لشکر کھڑا کر دیتا گیا ہے امام حسین صاحب تشریف لے آنے رضی اللہ تعالیٰ عنہ امام حسین دی آمد کوفے وال جا رہے نے جدو خبرہ ملیاں تے امام حسین نے اتھے روک کے سوچے پھر اگے ٹور پے جدو اگے کہنا عمر بن سعد وہ شام دے علاقے دے شام والی سڑک دے جڑا سڑک جا رہی رستہ جا رہا ہے شام وال جا رہا ہے اتھے کھڑا انتظار کری جا رہا ہے عمر بن سعد دینا ملاقات ہوئی ہے گلنا باتاؤں نے حضرت امام حسین دسیا گیا کہ تواڈے کزن امام حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے اگے جانا چاہندے ہو تے چلے جاؤ تواڈیاں مرضیاں نے ایتھے رو کے سوچن لگ پے جڑے رشتہ دار سن مسلم بن عقیل دے کہن لگے اے امام حسین جی ہن اسی پیچھے نہیں ہٹاں گے اگر ساڈے رشتہ دار مسلم بن عقیل نو شہید کیتا گیا ہے اسی بدلہ لگے بغیر واپس نہیں جاواں گے او وجہ جا کے پوچھاں گے عبید اللہ بن زیاد نو وجہ کی ہے ساڈے مسلم بن عقیل بلا وجہ کیوں شہید کیتا گیا ہے حضرت امام حسین فرماتے نے میں بھی اسی طرح واپس نہیں جاواں گا جا کے سوال کراں گا عبید اللہ بن زیاد نو میرے کزن مسلم بن عقیل نو کیوں شہید کیتا گیا ہے شہید کرن دی وجہ کی ہے شام والا رستے تو آپ ہٹ گئے دوسرے رستے تو جا رہے ہیں کوفے والا رستہ نہر فرات والا رستہ چل دیاں اوتے شمر دے نال ملاقات ہوئی ہے شمر نال ملاقات ہوئی تے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اوتے 3 شرطاں پیش کیتیاں نے پہلی شرط پیش کی تھی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے مینوں مدینے اندر واپس جا لین دیو تے واپس چلا جانا دوسرے نمبر تے مینوں یزید نال ملاقات کرن دی اجازت دیتی جائے تیسرے نمبر تے اگر اے نہیں تے مینوں کافراں دی سرحد تے لڑن دی اجازت دیتی جائے اے 3 شرطاں پیش کیتیاں نے اے شمر کہن لگیا میں عبید اللہ بن زیاد دے کول اے 3 شرطاں لے کے جاواں گا پھر او جویں جواب دے گا او ساڈا امیر ہے پھر اوویں تانوں جواب مل جائے گا اے شمر چلدا چلاندا عبید اللہ بن زیاد دے کول آیا ہے اے 3 شرطاں تے خط دے اندر جڑا کچھ لکھیا سی او سامنے پیش کر دیتا ہے سامنے پیش کیتا ہے حضرت عبید اللہ بن زیاد سوچن لگ پیا تے شمر کہن لگیا ہن واپس جان دی اجازت نہ دیا جے
جے واپس جان دی اجازت دے دیتی تے بچ کے امام حسین چلے جان گے دوبارہ موقع نہیں جی ملنا جدو بچے نال ہون عورتاں نال ہون بندہ نیواں دا لے جاندا ہے تے ہن بھار پے جائے گا امام حسین نو واپس نہ جان دیا جے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ واپس جان دی اجازت نہیں دیتی نہ یزید نہ ملاقات کرن دی اجازت دیتی کہ ملاقات کر لیں تو میں اپنے معاملہ خود سلجھا لانگا لیکن اجازت نہیں ملی حضرت محترم 7 محرم دا دن آ گیا یہی محرم دا مہینہ 7 محرم دا دن آ گیا میدان کربلا دے قریب خیمے لگ گئے نے جدو خیمے لگ گئے تو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ خیمے دے اندر اپنے سارے رشتہ داروں جمع کر لیا ہے تے دیوا بند کر کے اعلان کیتا ہے اے میرے رشتہ داروں اگر واپس جانا چاہندے ہو تے چلے جاؤ میں تانوں روکدا نہیں مدینے اندر چلا جانا چاہندے ہو جڑا جانا چاہندا ہے چلا جائے میں کسی نوں روکدا نہیں او سارے کہن لگے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کیویں دیاں گلاں کردے جے ساڈا تواڈے تن فدا تواڈے تے من فدا اسی واپس نہیں جاواں گے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے دیوا بالیا تے سارے لوگ اسی طرح جمع نے واپس کوئی نہیں گیا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے خیمے جو باہر آئے تے مخاطب ہو کے گلاں کر رہے نے تے کئی جا رہے اپنا تعارف کرا رہے نے کی آندے نے میں درد جایا حسن میرا بھائی میں درد جایا حسن میرا بھائی ہمشیر زینب اماں بطولے میں اصغر دا بابا تے غازی دا مولا میرا نا حسین تے نانا حسین میرا نانا نبی اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا تساں نال لشکر میرے نال اصغر تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا دی جنگ دا بلا کی اصول میں درد جایا حسن میرا بھائی ہمشیر زینب اماں بطولے اے کوفی کی جان میرا کی وقارے میرا شان جان دا پروردگارے نہیں منظور میں نو اے بیت یزیدی نہیں منظور میں نو اے بیت یزیدی قبلہ سارے دا سارا کوہانا منظور ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میرا نا حسین میں اوہاں جدے لب آمینہ دے لال دے لب میرے منہ اندر داخل ہوئے نے میں حسین ہوں جڑا آمینہ دے لال دے کندیاں دے سوار ہوندا رہیا میں حسین ہوں جنوں آمینہ دے لال نے اپنی خوشبو آکھے آئے میں حسین ہوں جنوں اللہ دے محبوب پیغمبر نے جگر دا ٹکڑا آکھے آئے تعارف کرایا کوفیاں نے نہ منیا نہ کسے بات تسلیم کیتا کسے بات ایگری نہ ہوئے امام حسین رضی اللہ تعالیٰ کہنے لگے اے میرے قبیلے والیوں تیار ہو جاؤ ایتھے جنگ ہوئے گی میں نو شہید کر دیتا جائے گا آمینہ دلال دی گل پوری ہو جائے گی حضرات محترم امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا ایک ننہ جا بیٹا جدا نام علی اصغر چھوٹا جا بچہ حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ دیا اندر اور روئی جا رہے ہیں امام حسین خیمے اندر گئے نے اٹھایا ہے بچے نو اور پوچھ دینے کیوں رو رہا ہے اے پیاس دی وجہ تو رو رہا ہے پانی دی پیاس لگی امام حسین نے اس بچے نو اٹھایا علی اصغر نو اٹھایا انہاں کوفیاں دے سامنے کر دیتا وہ کہن لگے میرے نال تے دشمنی ہے جے اس بچے نال کادی دشمنی جے میرے نال تے کو بدلہ لینا چاہندے جے اس بچے نال کادا بدلہ لینا چاہندے جے اے 6 مہینے دا بچہ ہے حضرات محترم ذرا تصورات دی دنیا دے اندر سوچو نا او 6 مہینے دا بچہ ہوئے نا رو رہا ہوئے گرمی دی شدت ہوئے پیاس بھی لگی ہوئے تے ماں نو کنا پیار ہوندا اس بچے نال ماں نو کنی محبت ہوندی اس بچے نال حضرات محترم انہاں لوگاں نے
پانی پین دی اجازت نہ دیتی نہر فرات تے پیرے لگ گئے نے نہر فرات دا پانی نہیں پین دے رہا ہے ایک ظالم نے تیر مارے ہیں علی اصغر دے آ کے گردن اندر لگے ہے وہ تیر لگن دی وجہ تو خون جاری ہو گیا ہے امام حسین رضی اللہ تعالیٰ دے ہاتھ اندر علی اصغر چھوٹا جا ننا منا بچہ پکڑے آئے خون ہاتھ اندر پکڑیا تے سمان وال پھینک گیا ہے اے اللہ میں تیرے تے پھر بھی راضی ہاں اے سنیا مالکا میں تیرے تے پھر بھی راضی ہاں تقدیر دے فیصلے ٹل نہیں سکدے اللہ میرا ننا بچہ شہید ہو گیا میدان اندر میں پھر بھی تیرے تے راضی ہاں انہاں ظالمہ نے حضرت امام حسین تے اتنا ظلم کیتا ہے حضرت ابو بکر کھڑے ہو گئے حضرت ابو بکر بن علی کھڑے ہوئے کہنے لگے حسین جی پہلے سے میدان اندر جاواں گے میدان اندر گئے تے شہید ہو گئے حضرت عمر بن علی میدان اندر گئے تے شہید ہو گئے حضرت عثمان بن علی میدان اندر گئے تے شہید ہو گئے 70 تو 72 دے لگ پگ لاشے شہید کر دیتے گئے نے امام حسین دے حوصلے تو قربان جاواں امام حسین دے صبر تو قربان جاواں اتنے لاشے خیمیاں دے اندر پہنے لیکن صبر دی انتہائے اپنیاں بیویاں نو کہن لگے اے بیویو اے عورتوں میری گل سن لو اگر میں بھی شہید کر دیتا جاواں تے رونا نہیں جے بین نہیں جے کرنا اپنے والا نو نہیں جے پٹھنا امام حسین رضی اللہ تعالیٰ گالن والے کہ جی یہ بات لمبی ہو رہی ہے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اللہ حاضر قیاس میدان اندر اتر آئے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے کئیاں نو جہنم رسید کیتا ہے امام حسین بھی تیر وجنے شروع ہو گئے تیر وجی جا رہے نے امام حسین خون دلت پت اندر زمین تے گر گئے جدو زمین تے گرے ایک ظالم اگے بڑھے ہے اس ظالم نے آکے حضرت حسین دی گردن تے تلوار ماری ہے سر تن تو جدا کر دیتا ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر تن تو جدا کیتا گیا ہے یہ سر اٹھا کے بیت اللہ بن زیاد دے کل پہنچایا گیا ہے بیت اللہ بن زیاد دے کل جو سر پہنچیا ہے حضرت محترم انہیں اسرا ناک نو چھڑی لگائیے ہونٹھا نو چھڑی لگائیے قریب بیٹھن والے گلاں کر دینے اے بیت اللہ بن زیاد اے او چہرہ ہے جنہوں آمینہ دلہ چمیا کر دے سی یہ وہ چہرہ ہے جنہوں پوری کائنات دے سردار پوسے لیا کر دے سی آج جے چہرے دی توہین کری جا رہے ہو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا اندر شہید کیتا گیا ہے آمینہ دلالو دسیا گیا سی اے سونیا محبوبہ توڑے پیارے نواسے حسین نو میدان کربلا اندر شہید کر دیتا جائے گا آج وقت پورا ہو گیا ہے یہی بیت اللہ بن زیاد جڑا چھڑی لگا رہا سی جدو ایدہ وقت آیا دنیا تو گیا ہے لاشاں پہیاں نے ایک سب توڑ دایا آ رہے ہیں یہ دے منہ دے اندر نتھرے دے اندر داخل ہویا ہے دماغ اندر چلا گیا ہے جدو دماغ اندر گیا لوگاں نے ویکھیا کہن لگے او آ رہا دے ویکھیا دے سب منہ دے وچوں باہر نکل کے جا رہے ہیں یہ او ظالم ہے جن امام حسین رضی اللہ تعالیٰ عنہ زیادتیاں کیتیاں نے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا ہے امام دنیا تو جا کے بھی زندہ ہے امام حسین جدو زندہ سی ہوتا تے زندہ ہے سی دنیا تو جا کے بھی زندہ ہے آج بھی نواس رسول دا نام زندہ ہے او دو تک ایماندار دا ایمان مکمل نہیں ہو سکتا جدو تک امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ نہ کرے تے پیار والیاں گلہ نہ کرے اے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اہل دل نے دا ترجمہ اس انداز نال کیتا ہے کی آندہ ہے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جان کیسی ہے میزبانی 72 پیاسوں کہیں بند پانی نہر فراتی پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں
نہیں ہوں بلایا گیا ہوں ہے بابا علیمہ میری فاطمہ ہے بابا علیمہ میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والوں مراتب تو سمجھو نواسہ محمد بنایا گیا ہوں مجھے کوفہ والوں مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں اللہ کو دعا ہے جو بیان کی تحت صحابہ میں سنیا اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ المبین